اللہ دے نبی نے فرمایا نہ دونا کیا دیا نے ایک دوسرے دے ہتھاں دے ہاتھ مارے تے کہن لگے میں تبھی رات دسی جانا اچھا تے خواب ویکھئی کوئی نہیں اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تسا خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گایوں میں جی میں میرے لباں چوں نکل گیا تے جدوں آئی نبیاں دی واری تے نبیاں دی پہچان بھی ایک کرائی کہ نبی سارے سچے پڑھئے قرآن کے اللہ نبیاں دا قرآن چکی میں تعارف فرما رہے ہیں بھائی میں جدو بھی قصور کدے آیا میں کدے مایوس نہیں گیا میں جدو واپسی سے سفر کرنا تے الحمدللہ میں انج لگدا میرے سفر دی تھکاوٹ اتر گئی ہے تے میں انہی سبحان اللہ قصور تو لے کے جانا بھائی تے آج بھی میں پتا سردی بڑی ہے مگر یقین کرو تسی شیطان دا مان ہی توڑ کے رکھ دیں دے ہو اتنی سردی چ گرم بستر چھوڑ کے آرام چھوڑ کے نیند قربان کر کے اخراجات کر کے مفتی صاحب دے ایک آواز تے لبیک کے اندے دوڑ آن دے ہو شیطان کدرے نہ کدرے بیٹھ کے تے روندہ ہوئے گا کہ فیس بک ورگیاں میں ترشیاں بھی دے کے بیکھیا محمد دے نوکران دا نشہ ہی نہیں اتردہ اپنا بھی تے نہ دے دا بھی ہاتھ چوکے سارے بولو سبحان اللہ بکلاں کھولو تے ہاتھ چاہ کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے ہن جڑا اس تو اچھا بولے تے زور لگا کے بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ ہے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے سال اپنی امی نال حج کر کے آوے تے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے نو اجے جاگ دے محفل چو سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کا میں تھے رکھا جو بھائی اللہ نے رضا فرما وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبی پروردگار نے حضرت ابراہیم دا تعارف کروایا فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبی اللہ نے دوسرے نبیوں دا تعارف کروایا فرمایا وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبی وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا تو سا سبحان اللہ نہیں آکھا ہے کسے نبی دیواری اللہ نے فرمایا وذکر فی الکتاب ابراہیم فرمایا ذکر کرو کتاب جو ابراہیم دا انہو کانا صدیق نبی فرما صدیق نبی کسے باری فرما وذکر فی الکتاب ادریس کتاب جو ادریس دا ذکر کرو انہو کانا صدیق نبی او بھی صدیق نبی کسے دے بارے فرما وذکر فی الکتاب اسماعیل کتاب کرو ذکر وچو کتاب دے وچو ذکر کرو اسماعیل دا انہو کانا صادق الوعد وکانا رسول النبی او وعدے نو سچا کرنے والا صادق نبی پڑھے لکھے باب تشریف فرماؤ پورے قرآن سے ایک بار بھی نہیں کدھر رب نے فرما وذکر فی الکتاب محمد کدھر نہیں فرما وذکر فی الکتاب احمد نبیوں والی فرمایا ذکر کرو ابراہیم دا ذکر کرو ادریس دا ذکر کرو موسیٰ دا ذکر کرو وذکر فی الکتاب مریم دا ذکر کدھر نہیں فرما محمد دا ذکر کرو یا اللہ کیوں فرما نبیوں دا ذکر تسی کرو کملی والے دا ذکر میں تے فرشتے پہ کرنا کسی اے نہ لگے کہ ہو رہے میں نبی دا ذکر کران تے پھر نبی دا ذکر بلند ہوئے فرمایا کو کرے نہ کرے سونیا تیرا رب تے تیرا ذکر کردہ ہی ہے اچھا کسے نبی دی باری فرمایا صدیق نبی تے کسے دی باری فرمایا صادق نبی صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا اگر دو لفظ نے معنی ایک جناب نے دو لفظ کیوں فرمائے ایک ہی فرما دینا سارے نے کہنا صدیق النبی
پر کسی نے فرمایا صادق نبی تے کسی نے فرمایا صدیق نبی، جی میں کملی والے نبی صادق تے امین کیا جاندے. اگر دونوں دا معنی ایک تے لفظ دو کیوں، یاد رکھیو صادق اس سچے نو کہندے نے جڑا سچ بولے، صدیق انہوں کہندے نے جڑا جھوٹ بول ہی نہ سکے، صادق انہوں کہندے نے جڑا مخلوق دے متعلق سچ بولے، صدیق انہوں کہندے نے جڑا خالق دے متعلق بھی سچ بولے. پر آج جڑا میں ترجمہ کرن لگا ایدی میں وضاحت کرنی جدے تے اج ساری گفتگو دا مدار ہے. ترجمہ کی یہ لفظ صدیق دا، صادق انہوں کہندے نے جو ہووے او کہہ دے. نہیں سمجھے آسان کرا ہن کو نوجوان آوے تے او تے کھلو کے تے باہر جا کے دکان تے لوگاں نو دسے کہ محفل میلاد شریف ہو رہی تے اسی صاحب تقریر کر رہے، انہیں جھوٹ دی ملاوٹ نہیں کی تھی، جو ہے وہی کہہ دیتا ہے. یعنی جو ہو رہا ہے انہیں کہہ دیتا، انہوں صادق کہندے نے جڑا جو ہووے او کہہ دے وے او صادق ہوندا ہے، تے جو کہہ دے وے او ہو جاوے انہوں صدیق جو کہہ دے وے بھائی جو کہہ دے وے او ہو جاوے انہوں صدیق کہندے نے. پر میرا دل کردہ پہلے میں دو ترجمہ حضرت سخی سلطان باہو کل کروا کے دے ماں بے مرشد علم کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ. او بولے جدہ مرشد صدیق ہے سارے آنتے پیران دے پیران دے پیران دے پیران دا بھی پیر صدیق ہے. میرا تے مرشد ہے نا، میں تے بھئی نقش بندی ہے نا، میں تے گل کرنی ہے مگر اے نہیں ہے سارے دے مرشد ہے. ابو بکر صدیق افضل الخلق بعد الانبیاء عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو جدو سے صدق تے سچ تے صدیق وال گئے نا تے پیر باہو نے فرمایا ثابت صدق تے قدم اگر تائیوئی رب لبھی اولولو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھی باطن این آیانی مینو ہو پیا سنی او نام فقیر اتنا دبا ہو قبر جنا دیجی بہو فرماندے نے ثابت صدق تے قدم اگیرے تائیوں رب لبیوے ہو. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھڑی چلا گئی، محل دے 7 دروازے تے 7 دروازے نو تالے لگ گئے. آخری کمرے چ جا کے نہ تے زلیخا نے اپنا دوپٹہ اتاریا، دوپٹہ اتار کے کہنے لگی قالت حیت لک وہ یوسف جلدی کر. اور دوپٹہ اتار کے انہیں اس طرح سٹیا تے اس کمرے چ ایک بت سی تو بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا. حضرت یوسف فرماتے نے اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہنے لگی میں گناہ کرن لگیاں نا تے اے میرا رب مینوں ویکھے نا. حضرت یوسف دی اکھ چ اتھرو آگے رو کے فرماتے نے تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا ہے. کائنات دی اس وقت دی سب تو حسین ترین عورت نوجوان عورت ملکہ بھی ہوئے 7ویں کوٹھڑی چ یوسف نو لے جے تے مرد او ہوئے جڑا کائنات اس وقت سب تو حسین ترین انسان ہے. چڑھ دی جوانی بھی ہوئے، دیکھ دا بھی رب تو علاوہ کوئی نہ ہوئے، کوٹھڑی بھی 7ویں ہوئے، تالے بھی لگے ہومن تے عورت دوپٹہ اتار کے گناہ دی دعوت بھی دے رہی. اس یوسف دی پاکیزگی تو میں کائنات نہ وار دے میں جن نے فرمایا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دروازے بل دوڑے. بابا بلے شاہ دی نگری والے میں سچی دسو انسان نو پتہ ہوئے کہ دروازے نو تالا لگے ہے تو انسان دروازے بل دوڑ دے نہیں. پرواہ یوسف میں تیرے رب دی ذات توکل تو صدقے جاواں.
پتہ بھی 7 کمرے نو تالے لگے دروازے نو، پر یوسف دروازے والی دوڑے. او دا رب تے انج دا بھروسہ سی، تیرا بھی رب تے انج دا بھروسہ ہونا چاہیے. سارا زمانہ بچے نو اچھالے نا تے بچہ روندا ہے، تے ماں تے باپ اچھالے تے بچہ ہسدا ہے. کیوں؟ کیونکہ انہوں ماں تے باپ تے بھروسہ ہے کہ انہیں منو ڈگر نہیں دینا. تیرا رب تے اتنا تے بھروسہ ہونا چاہیے میرے رب منو ڈگر نہیں دینا. انہاں تے بھروسہ رکھ اپنی زبی بات. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دروازے وال دوڑے نا تے او دا رب دی ذات یقینی اس طرح دا سی. دروازے کھل دے جا رہے، تالے ٹوٹ دے جا رہے، یوسف گزر دے جا رہے. جدو 7 دروازے کھلے تے اگے زلیخا دا شوہر عزیز مصر کھڑا. انہیں دیکھا کہ میری بیگم تے یوسف کٹھے ایک کمرے چو نکلے. انہیں شک دی نگاہ نال زلیخا وال ویکھیا تو زلیخا نے یوسف وال اشارہ کر دیتا. کہنے لگی اے دا قصور ہے، اے دا قصور ہے. میرے ملت دے نوجوانوں، اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو جیل چ قید کر دیتا گیا. میں تو لفظ صدیق دا ترجمہ سمجھاون لگا. تھوڑا جا ہولا بولو، باہر آواز نہ چلی جائے. اجے میں شروع ہویا، میں تو پینڈے جڑے پاون لگا ہوں، بڑی دور دا عشق دا پینڈا انشاءاللہ. اللہ دے نبی یوسف علیہ السلام جدو گئے نا جیل دے اندر تے سارے جیل دے قیدی آپ دے مرید ہو گئے. حسن ہی ایسا سی. جیل چ 2 قیدی سن. ایک وقت دے بادشاہ نو شراب پلان والا ساکی تے ایک بادشاہ دا کھانا بناون والا باورچی. انہاں نو خیال آیا کہ بادشاہ دے قریبی تے اسیاں. انہاں نے وقت دے بادشاہ نو سازش نہ قتل کرن دی سازش کی تھی. انہاں بادشاہ دے کھانے چ زہر ملایا، سازش پکڑی گئی، ایک قیدی ہو گئے. ہن مرید سارے قیدی حضرت یوسف دے. انہاں قیدیوں نے خیال آیا کہ بادشاہ دے مصاحب تے قریبی اسیاں تے پیار سارے یوسف نہ کر دینے تے ہووے نہ تے کسی طریقے لوگاں دی نگاہ چ یوسف دی قدر نہ گھٹائیے. وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. اللہ نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے خوابان دی تعبیر دا علم عطا فرمایا. سارے قیدی اپنے خواب سنان دے یوسف تعبیر دس دے. ایک دن اے 2 قیدی بھی سارے قیدیاں نو لے کے آئے تھے. کہنے لگے یوسف اساں بھی خواب دیکھا، ساری بھی تعبیر دسو. فرمایا خواب سناؤ. ساکی کہنے لگا میں خواب دیکھا کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا. فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جامے گا. باورچی کہنے لگا میں خواب وچ دیکھا میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اس ٹوکرے چ روٹیاں کھا رہے. فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی، تو سولی چڑھ جائے گا. اللہ دے نبی نے فرمایا نہ دونوں قیدیاں نے ایک دوسرے دے ہتھاں دے ہاتھ مارے تے کہن لگے میں تعبیراں دسی جانا اساں تے خواب ویکھئی کوئی نہیں. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گایوں ہے جویں میرے لباں چوں نکل گیا. ہوندے ہمیں ہو کے رہے گا جویں میرے لباں چوں نکل گیا. باورچی سولی چڑھ باورچی سولی چڑھ گیا تے ساکی جد رہائی ملی نا تے جان لگا حضرت یوسف دی زیارت کرن آیا. حضرت یوسف علیہ السلام فرمان لگے جدو نوکری تے واپس جاویں تے بادشاہ نو کدے شراب پلاندا ہوئے نا تے ایک کام کری میرا بھی. کہنے لگا جی آپ نے فرمایا بادشاہ نو کمی کہ 7 سال گزر کے تیری قید وچ ایک یوسف نام دا نوجوان ہے انہیں گناہ بھی کوئی نہیں کیتا تے انہوں رہائی دے دے. بابا بلے شاہ دی نگری والے ادھر حضرت یوسف دے لبا چو اتنے الفاظ نکلے تے ادھر رب دی غیرت تو برداشت نہ ہویا. اللہ نے فرمایا نبی میرا ہے تے کہندا انہوں ہے. کدے سانو کہندو سانو کہندے. اللہ نے حضرت یوسف علیہ السلام دی بات اساکی دے ذہن چو بلا دیتی. 5 سال تک انہوں حضرت یوسف دی یاد ہی نہ آئی. 5 سال دے بعد جدو وقت دے بادشاہ نے خواب دیکھا تے سارے نجومی اکٹھے کیتے. کسی نجومی نو خواب دی تعبیر نہ آئی. ساکی ایک دن بادشاہ نو کہنے لگا تو تے خواب دیکھے تے کسی نو تعبیر نہیں آ رہی. تیری جیل چک کہہ دیئے خواب نہ بھی ویکھیا ہوئے او تعبیر دسے پوری ہو جاندی ہے.
بادشاہ کہنے لگا دوڑ کے جاتے اس قیدی نو بلا کے لیا قرآن مجید اللہ نے فرمایا او قیدی او ساکھی حضرت یوسف نے جدو لین واسطے جیل چایا نا انہیں جڑا جملہ بولیا او جملہ سنیے اللہ دے نبی یوسف علیہ السلام دے سامنے آکے قیدی کہنے لگا یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے پتہ لگیا صدیق انہوں آخ دینے جدے لبا جو نکل جائے ہوئی پورا ہو جائے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سچے مرد اے سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں اے مولا پاک منے دائیو اے پکی خبر آسانو اے مولا پاک منے دائیو اے پکی خبر آسانو